لا اور کیا یہ مل گئے مصطفیٰ اور چاہیے مل گئے. یہ گل میں نہیں کردا، ابو بکر صدیق نے بھی ایو ہی گل کیتی ہے، عمر پاک، عثمان پاک، علی پاک دا بھی ایو عقیدہ ہے، مل گئے فا اور کیا فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. اج گھڑیاں آن والیاں نے، او ٹیم آن والا ہے، او گھڑیاں آن والیاں نے. مغرب دی نماز تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت والے مہینے دا اساں نے استقبال کیویں کرنا ہے. اسی شرلیاں پٹاکے چھڑ کے استقبال کرن والے نہیں آ، اسی سنی آ، نبی پاک دا ادب کرنے آ. مغرب دی نماز ادا کرنی ہے، مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم تے درود و سلام پڑھنا ہے. مصطفیٰ دی ذات تے سلام پڑھ کے چن ولوے کے کہنا ہے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے اور کیا چاہیے. آؤ نبی دے غلاموں گل نو اگے لے کے جائیے، ٹائم تھوڑا رہ گیا. حضور دے غلاموں میں عرض کر رہا وا، ماواں نو عزتاں ملیاں مصطفیٰ دے صدقے دے نال، دھیاں نو عزتاں ملیاں مصطفیٰ دے صدقے دے نال، بوڑھے باپ نو عزتاں ملیاں مصطفیٰ دے صدقے دے نال، غریباں نو عزتاں ملیاں مصطفیٰ دے صدقے دے نال، پڑوسیاں نو عزتاں ملیاں مصطفیٰ دے صدقے دے نال. او بھی وقت سی جس گھر دے اندر دھی پیدا ہوئے، لوگ زندہ نو دفن کر دیندے نے. ہوئے اندے ول ویکھو اے دھی دا باپ ہے. میرے آقا نے فرمایا نا نا، میرے آقا دا فرمان سنو، اگر کلیجے چ ٹھنڈ پے تے سبحان اللہ بولنا. میرے آقا نے فرمایا دھیاں نو برا کہن والے ہو نا نا. میرے آقا نے فرمایا جس دے گھر یکے بعد دیگر دو بیٹیاں پیدا ہون، جس بندے نے اپنے دھی دی اچھے طریقے نال تربیت کی تھی، جس بندے نے اپنی بیٹی نو سیدہ فاطمہ پاک دا ادب سکھایا، جس بندے نے اپنی بیٹی نو سیدہ خدیجہ پاک دا ادب سکھایا، جس بندے نے اپنی بیٹی نو سیدہ عائشہ صدیقہ دا ادب سکھایا، جس بندے نے اپنی بیٹی نو نبی پاک دی ساری بیویاں دا ادب سکھایا، نبی پاک دی پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا دا ادب سکھایا. میرے آقا نے فرمایا جدوں